بعد آوے ذرا ساری دنیا ویکھ دے پئیے چند شہر لفظ مدینہ گونجے چند شہر مدینے اجے مینوں چس نہیں اے کرسیاں والوں تے میں کہنا نہیں نا کہ کرسی چ نشہ ہوندا ہے ہیں سارے پڑھو ہاں سارے پڑھنا آج کل کرسیاں تے نشئی بھی بیٹھے نے سارے پڑھنا ہے ساری دنیا ویکھ دے پئیے چند شہر چس نہیں آئی اینا مجمع سی لاہوریہ مرکز ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر سن دوزخ سار نہیں سکتی اسکل نبی دا اچھی اسکل نبی دا جڑا نہ بولے انہیں سڑنا میں اسکل نبی دا بن کملی والے دا یار میاں گل پاٹل میں دا حال میاں اینو دم دم نال پکار میاں اینو دم دم نال پکار میاں اے نام نبی نال جڑیا ساری دنیا ویکھدی پئی اے جگ شہر مدینے اس نے تسا دل جت لیا پڑھ کے جڑے پچھلے کھلوتے نے نا آپا کو کرائے تے بندے نہیں لیاندے سارے حضور دی محبت چاہے جے تے سارے اپنی اپنی بازری لواؤ سارے مل کے پڑھو ساری دنیا ویکھدی پئی اے چند ساڈا مرشد سونا عربی ہے ساڈا مرشد سونا عربی ہے او دے جان کوئی دردی ہے ساری دنیا مرشد پھردی ہے اسا مرشد چن کے پھڑیا ساری دنیا ویکھدی پئی ہے چند شہر اچھا بھی ایک رات کھڑے کرو مدینہ لفظ کینوں آندا ہے سارے نوں آندا ہے نا تے جدوں میں پڑھاں تے لفظ مدینہ تہاڈے لو مینوں آوے مینوں ٹھنڈ پوے حضور دی محبت چ ہاں جی سارے پڑھو مل کے پیار نال میں جڑا اگلا شعر پڑھن لگا نا 1 کروڑ انعام دینا تیار ہاں 1 کروڑ توجہ بھائی اسٹیج والے میرے چان 1 کروڑ انعام دین لی تیار 1 کروڑ تھوڑا ہوندا 10 ملین ہوندا ہے 1 ملین چ 10 لاکھ ہوندا ہے میں جڑا اگلا شعر پڑھن لگا ہے نا ادھر کرسی تھلے بیٹھ جا تھلے بیٹھ جا ایک کرسی پھائے لوا دین دیو بیٹھ جا تھلے بیٹھ جا گل جڑی سننی سی توجہ میں 1 کروڑ انعام دینا ہے میرا چیلنج جڑا میں اگلا شعر پڑھن لگا مینوں امید ہے جن نے کدی سبحان اللہ نہیں نہ کہی انہیں اے شعر سن کے حضور دی شان او دی روح بھی سبحان اللہ کہے گی تسی آن دوان ویکھو ذرا کیڑا نہیں بولدا تسی ویکھنا ہے عشق رسول دی شمع کدھر جلدی پئی ہے سنیا جے مینوں اپنے پرائے بھول گئے نے مینوں اپنے پرائے بھول گئے نے مینوں اپنے پرائے بھول گئے نے لکھاں دید تیری نور لگے نے لکھاں دید تیری نور لگے نے بوئے جنتا والے کھل گئے نے ارشاد صاحب بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے بوئے جنتا والے کھل گئے نے جد نام محمد پڑھیا میں کیا سی نا روح بول پوے گی روح ساری دنیا ویکھدے پئی اے چند شہر مدینے چڑھیا ہاتھ کھڑے کر کے تاجدار ختم نبوت ذرا انداز اونچی آواز سے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت میں پکاروں زندہ باد تم پکار زندہ باد شام پکار زندہ باد اور پکار زندہ باد دن پکار زندہ باد رات پکار زندہ باد نبی پکار زندہ باد ولی پکار زندہ باد رسول پکار زندہ باد قرآن پکار زندہ باد حدیث پکار زندہ باد لاہوری پکار زندہ باد لاہوری پکار زندہ باد آہ کھڑے کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ہاں مٹتے ہیں مٹ گئے ہیں مٹ جائیں گے عطا تیرے نہ مٹا ہے نہ مٹے گا
کملی والے کبھی چرچا تیرا جتوں سیدھا خدا دی خدائی رہے گی اتھوں سیدھا مصطفیٰ دی مصطفیٰ رہے گی عرض کرنا چاہ رہا میں جدو امام علی مقام دینا نہ پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا دا کلمہ پڑھنے والو عرض کرتا پیا مسلمانوں آؤ ذرا مل کے حضور دا تذکرہ کر جاوانو خاندان رسول دا تذکرہ کر جاوانو کملی والے محبوب دا تذکرہ مشرق جو میرے محمد آنا مغرب جو میرے محمد آنا شمال جو میرے محمد آنا جنوب جو میرے محمد آنا لہندے جو میرے محمد آنا چردے جو میرے محمد آنا دکھن چ میرے محمد آنا غربت چ میرے محمد آنا سحر چ میرے محمد آنا باطن چ میرے محمد آنا لاہور چ میرے محمد آنا قلم چ میرے محمد آنا علم چ میرے محمد آنا علم چ میرے محمد آنا اولاد چ میرے محمد آنا عربت چ میرے محمد آنا اجمل چ میرے محمد آنا اکمل چ میرے محمد آنا جمال چ میرے محمد آنا کمال چ میرے محمد آنا سورج چ میرے محمد آنا سیرت چ میرے محمد آنا حفظ چ میرے محمد آنا بلندی چ میرے محمد آنا قول چ میرے محمد آنا خیر چ میرے محمد آنا ریاضت چ میرے محمد آنا عبادت چ میرے محمد آنا خلق چ میرے محمد آنا خلاق چ میرے محمد آنا اجمل چ میرے محمد آنا اکمل چ میرے محمد آنا شان چ میرے محمد آنا آن چ میرے محمد آنا بیار چ میرے محمد آنا وبار چ میرے محمد آنا سون چ میرے محمد آنا سورج چ میرے محمد آنا اجمل چ میرے محمد آنا بچپن چ میرے محمد آنا لڑکپن چ میرے محمد آنا جوانی چ میرے محمد آنا بڑھاپے چ میرے محمد آنا کلمے چ میرے محمد آنا عرش تے میرے محمد آنا فرش تے میرے محمد آنا اولاد چ میرے محمد آنا کلمے چ میرے محمد آنا اذان چ میرے محمد آنا تکبیر چ میرے محمد آنا فجر چ میرے محمد آنا ظہر چ میرے محمد آنا عصر چ میرے محمد آنا مغرب چ میرے محمد آنا شمال چ میرے محمد آنا مغرب چ میرے محمد آنا عشاء چ میرے محمد آنا تہجد چ میرے محمد آنا چاشت چ میرے محمد آنا عبر چ میرے محمد آنا راگ چ میرے محمد آنا عید چ میرے محمد آنا جنازے چ میرے محمد آنا درود چ میرے محمد آنا قرآن چ میرے محمد آنا توریت چ میرے محمد آنا انجیل چ میرے محمد آنا زبور چ میرے محمد آنا حدیثہ چ میرے محمد آنا بخاری چ میرے محمد آنا مسلم چ میرے محمد آنا موتا چ میرے محمد آنا ماجہ چ میرے محمد آنا ترمذی چ میرے محمد آنا دنیا چ میرے محمد آنا ملکہ چ میرے محمد آنا صوبیاں چ میرے محمد آنا ڈویژن چ میرے محمد آنا سریا چ میرے محمد آنا ٹونا چ میرے محمد آنا یوسی چ میرے محمد آنا جاتا چ میرے محمد آنا شہرہ چ میرے محمد آنا سملی چ میرے محمد آنا سینٹ چ میرے محمد آنا عدلی چ میرے محمد آنا عقل چ میرے محمد آنا فہم چ میرے محمد آنا شعور چ میرے محمد آنا بھلائی چ میرے محمد آنا بڑائی چ میرے محمد آنا دنیا چ میرے محمد آنا شہرہ چ میرے محمد آنا میں مقدی کل مکا دیواں اچھی کوا سبحان اللہ ہاں ٹھنڈ پہ اچھی کوا سبحان اللہ چس نہیں آئی پھر کوا سبحان اللہ اللہ جا اللہ میں تاری اینی محبت ہوئے کہ بڑا مجمع جاؤ کلا جڑے کھڑے نے اللہ انہاں دیاں جیباں دی حفاظت کرے کھلوتے بندے جیباں کٹیاں جاندیاں نے ہاں جی کھلوتے بندے میں دعا دوانا اگلے دن میرے نال کھلو کے تصویراں لواؤن نال میری جیب دی بھی سیلفی لے دے میری جیب کٹ میں آکھا پلا ہوئے تیرا بھائی شکر ہے جلسے والے بعد چو دیتے سی نہیں تو بھی لگے جانے وہ جلسے والے بعد چو دیندے سی انہیں سمجھا ہی کھڑے مولوی نو مل گئے میں آکھا گھنٹہ کو صبر کردا تو بعد لے جانے سی ویکھو کوئی حال ہے اللہ جاندا ہے حکومت پٹرول دے نام تے جیباں کٹی ہوندی ہے واپ ڈھابیل دے نام تے جیباں کٹی ہوندی ہے یہ بھی ڈکیت بنے نے پتر نیواں آ جا حکومت دی ذرا مینوں مرمت کر لیندے تو نیواں آ جا
اوکلا شپاکی جو میرا ہاتائی ہے منگیائی اتھو وام دی شامت آئی ہے کیوں والی روٹی کھانی اوکھی ہوئی ہے چاہ کی پکاواں لوگو چینی مہنگی ہوئی ہے روٹی پوری کریے یا بیل تاریے دسو کیڑے کھوے چھال ماریے کیوں بھی ہن روٹی پوری کریے تے بل آ جاندے اور بل بھی اللہ جاندا ہے نہیں آندے نے توبہ توبہ 40,000 تے مینوں آیا پچھلے مہینے 35,000 ارکی آیا توجہ یار توجہ دھیان کرو یار کتھوں پیچھے تر کے تو آیا میرا چاند تو کیمرے دا بیڑا گر کر لگا سی نا میرا چاند میرا مکن اللہ عمر چ برکت فرمائے ہاتھی مانے میرا چاند اللہ عمر چ برکت فرمائے اندرا گل بڑی وڈی ایمان تازہ وے اللہ راضی ہوئے جنے میرے چاند ہے جڑا لفظ سننے والے نہیں حضرت امام انبیاء دا کلمہ پڑھنے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو مہذاب دے قادر والے نبی دا کلمہ عمران نو کول لے جانا اوتھے عرض کرنا چاہ رہا احمد مجتبی محمد مصطفی نو ماننے والو